نام آقا جہاں بھی لیا جائے گا۔ میں خطاب کے لیے دعوت حضرت مولانا قاری بنیامین عابد صاحب انشاءاللہ الرحمن کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہوں۔ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ میں اپنی گفتگو دا آغاز ایک مثال تو کرنا چاہوں گا، اگر مثال سمجھ اندر آ گئی تو پوری تقریر سمجھ اندر آ جائے گی۔ ایک بندہ کسی کریانے دی دکان تے جاندہ ہے، اپنے گھر دا سودا سلف خریدہ ہے، کچھ پیسے بن جاندے نے، دکاندار جدو پیسے دا تقاضا کردہ ہے وہ اپنی جیب دے وچوں 5000 دا نوٹ کٹ کے 5000 دا نوٹ جڑا ہے وہ کٹ کے انہوں پکڑا دیندہ ہے۔ دکاندار اس نوٹ نو پرکھدا ہے، تھوڑا چیک کردا ہے تے بعد اندر کہندا ہے جی یہ نوٹ تہاڈا قابل قبول نہیں۔ وہ کہندا جی وجہ کی؟ وہ کہندا جی یہ نوٹ تے جعلی ہے، لہٰذا یہ نوٹ تہاڈا منظور نہیں، قبول نہیں۔ یہ بندہ روندا ہے، زارو قطار روندا ہے، اینا روندا ہے کہ دکاندار نو بھی یہ دیتے ترس آندا ہے۔ وہ کہندا یار اینا رون والی کیڑی گل ہے، جڑا کوئی 1000 بل بنے ہیں بعد دے دے میں، یا میں تینوں ویسے ہی معاف کر دینا، اینا رون دا تو کوئی تک نہیں بندا۔ وہ کہندا میں اس گلوں نہیں رو رہا، میں تے اس گلوں رو رہا کہ اے دے نال دے ہور بھی کئی نوٹ میرے گھر چ دتھیاں بڑیاں پیاں نے، جیڑی میری زندگی دی ٹوٹل جمع پونجی ہے۔ اے دا مطلب ہے کہ میرے وہ سارے نوٹ برباد ہو گئے۔ حضرات محترم، بندہ نیکیاں دیاں پنڈا بن کے رب دی عدالت اندر لے کے جائے تے مالک الملک ایک نیکی بھی قبول نہ کرن تے دسو اس بندے دا کی بنے گا؟ تسیں آج دی رات ہی ساری دیکھ لو جیڑی تسیں اس جگہ تے بیٹھ کے گزاریے، اگر اللہ دی بارگاہ دے اندر تواڈی اس رات دا ایک سیکنڈ بھی قبول نہ ہوئے تے تانوں کنی تکلیف ہوئے گی۔ میرے محترم بھائیو، ساریاں فکراں نالوں سب تو وڈی فکر اے کریا کرو کہ اللہ ساڈیاں نیکیاں اپنی بارگاہ اندر قبول فرما لے، اور اے میں تے تو فکر نہیں کر دے سانوں پتہ نہیں کی بن گیا ہے، ورنہ اے تے او فکر ہے جڑا نبیاں نے بھی کیتا ہے، انبیاء نے بھی یہی فکر کیا ہے۔ حالانکہ انبیاء جو ہوتے ہیں وہ معصوم عن الخطا ہوتے ہیں، غلطیوں سے پاک ہوتے ہیں، قدم بقدم اللہ کی وحی کے مطابق اٹھاتے ہیں، لیکن پھر بھی اس فکر میں رہتے ہیں کہ اللہ پاک ہماری نیکیوں کو قبول فرمائے۔ ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا اللہ پاک نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ سیدنا حضرت ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام اللہ پاک دا گھر بنایا ہے۔
خانہ کعبہ بنایا ہے، بیت اللہ بنایا ہے، بیت العتیق بنایا ہے، ایتھے کو بندہ ہاں مسجد بنائے وہ اپنے فلیکس ٹنگ دے، اپنے کیمرے دیاں فوٹوਆਂ بناوندا ہے، ایچ ڈی رزلٹ لیندا ہے، انج فوٹوਆਂ بناوندا ہے، انج جناب کیمرے والے نو بلاندا ہے کہ جے کیمرے والا نہ آیا میری مسجد قبول نہیں ہونی، جے کتے ویڈیو نہ بنی اللہ پاک نے آنکھتے میری بنائی مسجد قبول پتہ نہیں ہونی ہے کہ نہیں۔ نکی جی مسجد بنا کے اسی انہاں چیزاں دا فکر کرنے تے جدو دو نبیاں نے اللہ پاک دا گھر خانہ کعبہ بنایا، بیت اللہ بنایا، اللہ دے حکم دے مطابق بنایا، مکمل نقشہ بھی اللہ پاک دی رہنمائی دے مطابق، لیکن انہاں ساریاں چیزاں دے باوجود جدو اللہ پاک دا گھر بن گیا ہے، سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک دی بارگاہ اندر دعا کر دینے کی کہہ دینے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تقبل منا، اللہ سونیا اس ساڑی کاوش نو اپنی بارگاہ اندر قبول کر لے، اللہ جڑا تیرا گھر خانہ کعبہ بنایا ہے انہوں اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نواز دے۔ دوسرا مقام اللہ دے قرآن دا سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی دوسری دعا بھی قرآن پاک اندر موجود ہے، فرماتے ہیں ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا۔ اللہ میں تیرا نبی تیری بارگاہ اندر دعا کرنا، اللہ میری دعا نو قبول فرما لے، اللہ میریاں نیکیاں نو قبول فرما لے، اللہ میریاں حاجتاں تے تمناواں جڑیاں میں تیری رضا واسطے کیتیاں اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ یقیناً پردے دے اندر میریاں ماما بہناں بھی بیٹھیاں ہون گیاں، قرآن پاک اندر ایک عورت دا ذکر بھی موجود ہے، ایسی عورت جدے کول اولاد کوئی نہیں، اللہ پاک نے اولاد نہیں دیتی، اس عورت نے اللہ دے حضور دعا کی تھی، اللہ پاک نے دعا نو قبول فرمایا، پاؤں باری ہو گیا، امید لگ گئی، اس عورت نے اللہ پاک دی بارگاہ دے اندر دعا فرمائی، کی دعا کر دیا نے اللہ اللہ میں قربان داما۔ قرآن بیان کردہ ہے فرمایا وَإِذْ قَالَتِ امْرَأَتُ وَإِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّي إِنِّي نَذَرْتُ لَكَ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا، اے میرے پروردگار میں تیری بارگاہ دے اندر دعا کرنیاں، اللہ اے جڑا میرے پیٹ اندر بچہ ہے، اے میرا پاؤں باری ہو چکیاں ہے، اے جو میرے اندر حمل دی علامات موجود نے، اللہ میں تیری بارگاہ اندر دعا کرنیاں، اے میرا بچہ جدو پیدا ہوئے گا، جدو دنیا تے آئے گا، میرا بچہ تیرے دین دا خادم بنے گا، تیرے دین دا مبلغ بنے گا، بیت المقدس دا خادم بنے گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر نالے دعا کی تھی، نالے نظر منی تے نال کی فرما دیا نے فرمایا انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی، اللہ میری اس کوشش نو قبول فرما لے، اللہ میری اس نیکی نو قبول فرما لے، اللہ میں تیری بارگاہ دے اندر جو نظر مان چکیاں اللہ انہوں اپنی بارگاہ اندر قبول فرما لے۔ حضرات محترم کی پتہ لگ دے انبیاء کو فکر اعمال کی قبولیت کا، صلحاء کو فکر اعمال کی قبولیت کا، اللہ کے نیک بندوں کو فکر اعمال کی قبولیت کا، نیک بندیوں کو فکر اللہ کے ہم نے آقی
کیے ہوئے اعمال کی قبولیت کا، ہمیں فکر سیلفیوں کا، ہمیں فکر کیمروں کا، ہمیں فکر فلموں کا، ہمیں فکر ہے صرف لوگوں کے دکھلاوے کا۔ یاد رکھیے کیمرہ ہووے نہ ہووے، ایچ ڈی ہووے نہ ہووے، سیلفی ہووے نہ ہووے، پھول بوٹے ہومن نہ ہومن، ایک اللہ دی رضا ہووے، اللہ پاک دی بارگاہ دے اندر نیکی قبول ہو جاندی ہے۔ رو کے اللہ پاک دی بارگاہ دے اندر سارے دعا کرو نا۔ میرے بھائی مولانا قارون یاسر بگمی صاحب اور محترم مولانا عبدالرشید صاحب اور انہاں دے رفقا نے آج جڑی مجلس سجائیے، دعا کرو اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرما لے، اللہ ان کی نیکی کو قبول کر لے۔ بات قبولیت کی ہے، قبولیت نہ ہوئی تو کوئی فائدہ نہیں ہے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ سنن ابن ماجہ دی روایت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، نبی پاک علیہ السلام صبح دے وقت دعا پڑھیا کر دے، اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا۔ اے میرے پروردگار مینوں علم نفع بخشتا فرما دے، اللہ رزق مینوں پاکیزہ عطا فرما دے، اور وہ عمل کرم دی توفیق دے دے جڑا تیری بارگاہ اندر قبول ہو جائے۔ اللہ اللہ نے قربان جاواں حضرات محترم سلف صالحین، تابعین و تبع تابعین، صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دیئے متواتر نال اس بات ثابت ہے۔ رمضان المبارک آن جدو 6 مہینے رہ جاندے، اللہ دے نیک بندے سلف صالحین اللہ پاک کو دعا کریا کر دے، حجر رمضان آن وچ 6 مہینے پہ ہوندے، اللہ پاک کو دعا کرنی شروع کر دیندے، اللہم بلغنا شہر رمضان، اللہ کون سانو رمضان المبارک تک زندگی دی مہلت عطا فرما دے، تاکہ رمضان دیاں بہاراں دیکھ لئیے، تے جدو رمضان المبارک دا مہینہ آ جاندا خوب روزے رکھ دے، خوب قیام کر دے، خوب صدقہ و خیرات کر دے، تے جدو رمضان المبارک دا مہینہ گزر جاندا اگلے 6 مہینیاں تک اللہ پاک دی بارگاہ وچ دعا کر دی، اللہ ساڈے روزے قبول فرما لے، اللہ ساڈیاں تراویحاں قبول فرما لے۔ 6 ماہ تک ہمارے سلف صالحین کو 6 ماہ تک یہ فکر لگا رہتا ہمارے روزے قبول ہو جائیں، ہماری نیکیاں قبول ہو جائیں۔ حضرات ذی وقار بڑی بڑی ذات تھے، او قہار، او جبار، او غفار، او ستار، بڑی وڈی ذات ہے۔ ایتھے نکے جے جج دے سامنے کھلونا ہووے، نکی جی عرضی پیش کرنی ہووے، نکی جی اپلیکیشن دینی ہووے، او دے وچ بار بار ویکھنیاں لفظاں وچ غلطی نہ ہووے، لین سیدھی پٹھی نہ ہووے، جناب پیپر صحیح ہووے، سیاہی پھیلی نہ ہووے، وڈا سارا افسر ہے کتے ریجیکٹ نہ کر دے وے۔ نکے نکے افسراں کولوں ڈرن والے کدی بھی سوچیا کر، اتنی بڑی بارگاہ، اتنا بڑا بادشاہ او دے سامنے اعمال پیش کرنے نے کتے مالک ریجیکٹ نہ کر دے وے۔ یا تو قرآن پاک اندر ایتاں نہیں پڑھیاں، اللہ فرماتے ہیں قُلْ هَلْ نُنَبِّئُكُمْ بِالْأَخْسَرِينَ أَعْمَالًا الَّذِينَ ضَلَّ سَعْيُهُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا۔ کیا ہمیں تم ایسے لوگوں کے بارے نہ بتائیں جو اعمال کر کر کے تھک جائیں گے، لیکن جب ہماری بارگاہ میں آئیں گے ہم ان کے لیے ترازو تک نہیں لگائیں گے، ہم تکڑی کے پلڑے میں ایک نیکی تک نہیں رکھیں گے۔ البدایہ والنہایہ دا حوالہ، صحیح البخاری دا حوالہ، سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ دے والد دے کنیت ابو قحافہ دے چچا دا بیٹا ہے، چچا زاد بھائی ابو قحافہ دا،
ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਜਦਾਨ। ਆਪਣੇ महल्ले दा अपने कबीले दा मुस्तंडा जिहा बंदा और बदकुमार जिहा लड़का, मारा ते गरीब जिहा, कदी इहदा झुग्गा लुट लिया, कदी ओहदे खड्ड केटी कर लई, कदी ओहनूं परेशान कर दिता। सारे कबीले दे लोग तंग आ गए, सारे कबीले दे लोग परेशान हो गए, हत्ता कि हर कोई इहदे नाल नफरत करन लग पिया। एक दिन जनाब दिल बर्दाश्त हो के कहंदा है अज मैं ते खुदकशी करके मर जावांगा। खुदकशी करम दी गर्द नाल मक्के विचों निकलिया, मक्के दी आबादी तो दूर दराज चला गया। इरादा है वे मैं दूर किसे पुराने पहाड़ां विच जावांगा, फिर पुराने पहाड़ां विचों कोई बड़ी पुरानी गार लभांगा, उस पुरानी गार विच चला जावांगा, उत्थे कोई मुजी जानवर मैनूं डस लेगा, मैं मर जावांगा, खुदकशी कर लवांगा। इस नजरिए नाल मक्के विचों निकलिया, दूर पहाड़ा में गया। पहाड़ा चो को पुरानी गार जिधर कदी को गया नहीं, इंज दी गार विच गया। गार विच बड़िया इस गर्द नाल कि मैनू कोई सप डंग मार लेगा। लेकिन जो गार दे विच बड़िया ते की वेख्या, पूरी गार सोने नाल भरी पई है, सारी गार दे विच सोना ही सोना मौजूद है ना। हैरान हो गया, परेशान हो गया, इधर सोना उधर सोना, इंज लभदा फिरदा टटोलदा फिरदा है। एक तख्ती लभी है, उस तख्ती के उत्ते तारीख लिखी हुई है कि ये कबीला बनु जुरहम के सरदारों का सोना है। मक्का में सबसे पहले जो कबीला आबाद हुआ वो कबीला बनु जुरहम था। माँ जी हाजरा और सैयदना हज़रत इस्माइल सलाम जदों बैठे हुए सन दमदम दे कुएं दे कोल, पहला कबीला जिहड़ा आया वो कबीला बनु जुरहम है। यानी सब तो पहला मक्का पाक अंदर कबीला आबाद होया वो कबीला बनु जुरहम है। एक कबीला बनु जुरहम दा सोना, कबीला बनु जुरहम दा खजाना, इन्हें तख्ती फड़ी है ना और जनाब उस गार उत्ते निशानी ला लई, किसी नूं दसिया कोई नहीं। जिन्नी जरूरत पैंदी चुपके जा करके सोना कढ़ करके लै करके आंदा। इन्हें बिजनेस शुरू किया, कारोबार शुरू किया, दिना दिना दे अंदर अमीर हो गया। पैसा ही पैसा, दिरम ही दिरम, दिनार ही दिनार। फिर सखावत बड़ी कर लग पिया, सिला रहमी बड़ी कर लग पिया। इन्ना माल इन्नी सखावत करया करदा कि जनाब हर वक्त तेरे डेरे ते खाना पकया करदा। बाद लिखण वालियां लिखिया एडियां एडियां बड़ियां देगा पकाया करदा से। एडियां देगा इतनियां बड़ियां सन कि उन्हां देगां दे साए थल्ले अरब दे बकरियां दे चरवाए बैठ करके आराम करया करदे सन। एडियां बड़ियां बड़ियां देगां, एक बड़ा बड़ा प्याला बनाया, उस प्याले दे अंदर हर वक्त खाना डालिया जा रहा है, हर वक्त खाना डालिया जा रहा है। जिदा दिल करदा है आ जांदा है, जिन्ना दिल करदा है खा जांदा है, जिन्ना दिल करदा है नाल ले करके चला जांदा है। हर में काबा दे अंदर खाना काबा दे अंदर आ करके हर रोज अब्दुल्ला बिन जदान ऐलान करया करदा, मक्के दे लोगों कोई भुखा ना सोया जे, तुहाडे विच कोई बंदा भुखा ना सोवे। अब्दुल्ला बिन जदान दा दस्तरखान हर वेले चलदा है, जिदा जदों दिल करे आ करके खाना खा सकदा है। हत्ता कि दी सखावत दियां तुम्मा मक्के दे गिरदो नवा अंदर फैल गईयां। अरब दे शायर अपनी शायरी दे अंदर अब्दुल्ला बिन जदाम दी सखावत दा जिक्र करन लग पे। एक जनाब शायर ने आखिया अब्दुल्ला बिन जदान एडा वड्डा सखी है, अपने दस्तरखान ते आण वालियां नूं शहद खिलांदा है, अपने दस्तरखान ते आण वालियां नूं शहद खिलांदा है। हालांकि जे दस्तरखान ते कदी शहद नहीं सी होया, लेकिन जदों इनू शेर दा पता लगा, इनू किसी ने शेर सुनाया, इन्हें जनाब शाम दे विचों 2000 ऊंट शहद दे लदे हुए मक्के अंदर मंगवा लै और दस्तरखाना ते शहद निछावर कर दिता। इन्नी सखावत करने वाला हुण जिहड़ा अगला हिस्सा मैं सुनान लगा सहीह बुखारी दे अंदर मां जी आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा फरमाती हैं अब्दुल्ला बिन जदान मर गया, दुनिया छोड़ के चला गया। पूरे मक्के दे अंदर अफसोस दा एक समा बन गया है, बड़ा बड़ा सखी दुनिया तो टुर गया है। मां जी आयशा सिद्दीका रज़ियल्लाहु तआला अन्हा फरमादियां ने मैं नबी पाक अगे जिक्र किया। एक दिन मैं अल्लाह दे पैगंबर दे सामने ओदियां सारियां सखावतां दा जिक्र फरमाया ते नाल मैं पूछिया महबूबा
عبداللہ بن جدان جڑا ایڈا بڑا سخی آدمی ہے دسو خپلا اللہ تعالیٰ دیاں نیکیاں دی کی قدر و منزلت ہے سخاوت کرن والا صلہ رحمی کرن والا ماڑیاں دا بھلا کرن والا غریباں دے سر تے دست شفقت رکھن والا یتیماں تے بیواواں نال بھلا کرن والا سونیاں دسو تے سینا اللہ پاک دی بارگاہ دے اندر دیاں نیکیاں دی کی حیثیت ہے ذرا دل نو تھام کے گل سننا ذرا توجہ نال گل سننا میرا پیغام پلے نال بن کے لے جا فکر کر اس گل دی کہ اللہ قبول فرمائے میرے آقا فرماتے نے عائشہ اللہ پاک کے ساریاں عبداللہ بن جدام دیاں جنیاں نیکیاں نے اللہ پاک دی کسے ایک نیکی وال انج نظر پاک بھی نہیں ویکھن گے اللہ پاک ایک نیکی وال بھی نہیں ویکھن گے انہوں کسے ایک نیکی دا بھی فائدہ نہیں ہوئے گا انہوں ایک نیکی بھی نفع نہیں دے گے ایدی ایک نیکی بھی اللہ دی بارگاہ اندر قبول نہیں ہوئے گی وجہ کیے وجہیں ویکھن کدی اپنے مالک دا نام بھی نہیں لیا اپنے خالق دا نام تک نہیں لیا حضرات تیزی وقار کی سمجھ آئی تو گلہ میں پیغام چھوڑ کے جاندہ پیاں پہلا پیغام چھوڑ کے جاندہ پیاں اگر چاندیو تھوڑیاں عبادتاں قبول ہو جان اگر چاندیو تھوڑیاں ریاضتاں قبول ہو جان پھر شرک تو جان چھڑا لو شرک دو طرح دا ہوندا ہے ایک شرک اکبر ہوندا ہے ایک شرک اصغر ہوندا ہے شرک اکبر کیا ہے شرک اکبر ہے اللہ دی ذات نال کسے نو بندہ شریک ٹھہراندا ہے عقیدہ بنا مشکل کشا بھی اللہ حاجت روا بھی اللہ بگڑی بنانے والا بھی اللہ لکھا چمیکھا مارن والا بھی اللہ تریاں ڈبون والا بھی اللہ ڈبیاں تارن والا بھی اللہ عزت و ذلت دا مالک بھی اللہ بیٹے تے بیٹیاں دین والا بھی اللہ داتا بھی اللہ غوث اعظم بھی اللہ لجپال بھی اللہ غریب نواز بھی اللہ چیمہ نواز بھی اللہ چٹھا نواز بھی اللہ دستگیر بھی اللہ علا کل شیئن قدیر بھی اللہ فعال لما یرید بھی اللہ علیمم بذات صدور بھی اللہ کن فیکون دی اتھارٹی دا مالک بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہوامان دا فضامان دا شفامان دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بعد بالیاں دا نبیاں دا ولیاں دا کتباں دا عبدالاں دا صحابیاں دا وہابیاں دا بریلویاں دا دیبندیاں دا شیعاں دا انساناں دا حیواناں دا درندیاں دا پرندیاں دا چرندیاں دا حجراں دا شجراں دا کائنات دے ذرے ذرے خطے خطے ٹکڑے ٹکڑے گلی گلی نگر نگر کوچے کوچے دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کاللہ ہے یہ عقیدہ بنا توحید والا میں پیغام دینا چاہنا اس مجلس دی اندر اگر کوئی میرا مشرک پر آ کے بیٹھا ہے یا میرا پیغام کسی مشرک تک پہنچ جائے میں ہاتھ بن کے گزارش کرنا چاہنا اللہ پاک تینو ابن آدم کہہ کے بلا بے تو پیر دے گٹے چمدہ پھرنا ہے جاہلا اللہ پاک تینو والا قد کرمنا بنی آدم کہہ کے بلائے تو پیر دے پیر چمدہ پھرنا ہے جاہلا اللہ پاک تینو عظمت اشرف المخلوقات آکھے تو جناب پیر دی گڈی دے ٹیر چمدہ پھرنا ہے جاہلا اللہ پاک تینو تقریم دی عزت دے کے بلائے احسن تقویم کہہ کے بلائے تو جناب اللہ نو چھڑ کے تے حیوانہ دے کے جکدہ پھرنا ہے جاہلا اللہ پاک تینو اے بہترین صورت والا آکھے تے تو جناب مٹی دیاں ڈھیریاں تے اپنے آنسو سٹدہ پھرنا ہے جاہلا مالک دے در تے آ جا خالق دے در تے آ جا اینو کہندے نے شرک اکبر کرنا شرک اکبر ہوے تے اللہ عمل قبول نہیں کردا جے شرک اصغر ہوے پھر بھی اللہ عمل قبول نہیں کردا شرک اصغر کیا ہے نبی پاک علیہ السلام سے پوچھا گیا فرمایا الریا شرک اصغر ریاکاری ہے دکھلاوا ہے لوگوں کو دکھلانے کے لیے ہے نیکیاں کر دے بخان واسطے تقریراں کر دے بخان واسطے سورہ لام دے بخان واسطے نظمہ پڑھ دے بخان واسطے تقریراں کر دے بخان واسطے ویر جی میں تے حیران ہے اس گل تو ساڈے پلے پہلے نیکیاں نہیں سن رہندیاں کھوندیاں نیکیاں انہاں کیمریاں کڈ چھڈیاں رہندیاں کھوندا تقوی ساڈا انہاں کیمریاں روڑ چھڈیا حضرات دی بکار آئیے فکر کیمروں کا نہ کیجئے فکر
فکر اللہ کے عمل کی قبولیت کا کیجئے، فکر سیلفیوں کا نہ کیجئے. ایتھو تھلے لتھنا ہے، کئی منڈیاں آ جانا ہے جی میرے نال سیلفی بنا لو، میرے نال سیلفی بنا لو. میں تہاڈا بڑا بڑا عاشق ہاں، میں 9 سالاں تو تہاڈیاں تقریراں سننا، میں 10 سالاں تو تہاڈے بیان سننا. تے جے منہ چوک کے دل ویکھنا ہے تے منہ تے داڑھی کوئی نہیں، چہرے تے سنت رسول کوئی نہیں. او دسنا 9 سالاں دیاں تقریراں کتھے گئیاں؟ تیرے منہ تے داڑھی کے جواب تے نہیں آ سکے. جلسے تو پہلے بھی داڑھی مننا، جلسے تو بعد بھی داڑھی مننا، جلسے تو پہلا بھی سود خور، جلسے تو بعد بھی سود خور. مینوں دسنا 9 سالاں دیاں تقریراں کتھے کیتیاں نے؟ او ساڈے نالوں تے شرابی چنگا ہے جڑا 4 دن منڈے نو کول بٹھائے تے شراب تے لگا لیندا ہے. ساڈے نالوں تے پھر چرسی چنگا نکلیا او جڑا کسے نو ہفتہ کول بٹھائے چرس تے لگا لیندا ہے. ساڈے نالوں تے بھنگی چنگا نکلیا جڑا 15 دن کسے نو کول بٹھائے تے بھنگ تے لگا لیندا ہے. تو 15 سال تو تقریراں سننا ہے، تیرے منہ تے داڑھی نہ آ سکے. تو 9 سال تو ساڈا عاشق ہویا پھرنا ہے، نمازی تو پکا نہ بن سکیا. توبہ انج دے فائنہ کولو، توبہ انج دی عاشقاں کولو، انج دی عاشقاں دی سانو کوئی ضرورت نہیں. عمل تو بغیر گزارا نہیں ہو سکدا. خالق کائنات دا قرآن تے میرا سلام میری اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن يرغب عن ملت ابراہیم الا من سفگ نفسه اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. بس پھر کی کہہ رہے نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل میں جلوے لپک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے، اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا، بات بڑی جائے گی دل مچل جائے گا، میرے محتاط آنسو چھلک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے.